بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال النبي صلى الله عليه وسلم أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة وفي رواية أخرى الحسن والحسين سيدا شباب أهل الجنة. مختصر حمد و صلاۃ دے بعد سبنا تو پہلو تے میں اللہ ذوال جلال دی ذات پاک دا شکریہ ادا کرنا کہ جس مالک حقیقی نے اپنی توفیق خاص نال مجھ گنہگار نو اپنے کیتے ہوئے وعدے با مطابق پہنچن دی توفیق نصیب فرمائی. اس دے بعد مدیر الجامعہ، استاد الاساتذہ، شیخ الاشخاص، استاد العلماء، استاد الحفاظ حضرت مولانا قاری محمد ادریس حفظہ اللہ دی موجودگی دے اندر چند ایک باتاں کہہ کے انشاءاللہ اجازت چاہوں گا، اور بالخصوص حبیب بھائی، عثمان بھائی، مسجد دے خطیب قاری راشد صاحب، مبارک بھائی، احسان بھائی، ظہیر بھائی اور انہاں دے والد محترم طارق صاحب، انہاں دی محبت اس احباب دے سامنے چند ایک منٹاں دے اندر بیان کر کے اجازت چاہوں. ابتداءً غور کر لو، میرا عنوان ہے صحابہ دا اہل بیت نال پیار. صحابہ دا، مل کے بولو، صحابہ دا. ذرا جاگو، میں گفتگو شروع کرا. عنوان کی ہے صحابہ دا اہل بیت نال پیار. چونکہ ماہ محرم دا اختتام ہے، میرا دل کرتا ہے اگر اختتام میں انشاءاللہ اللہ دی توفیق خاص نال چند ایک ایسے دلائل اس احباب دے سامنے بیان کراں گا
اگرچہ یہ مہینہ مکمل ہو جائے اگلے سال تک انشاءاللہ ایمانی اور اسلامی لذت ختم نہیں ہوئے گی۔ تو آئیے بلا تمہیل، بعض افراد ایسے نے کہ جو اہل بیت دی محبت دی آڑ دے اندر دو غلطیاں کر دینے۔ اولا پہلی غلطی کہ اہل بیت دی محبت نو اور بالخصوص سیدنا حسن و حسین دی محبت نو اتنا بڑھا چڑھا کے بیان کیتا جاتا ہے کہ نعوذ باللہ اللہ اور اون دے رسول دی ذات تو بھی اگے لے جاندے ہیں۔ یہ بات بھی انتہائی غلط ہے۔ دوسری بات، بعض حضرات اہل بیت دی محبت دی آڑ دے اندر جنتی ہستیاں نو، پاک باز نبی دے یارا وفادارا، آپ دے صحابی، آپ دے ساتھیاں نو بھی نعوذ باللہ کدی اشارتاً کدی واضح اور اسلام آباد دے اندر بیعت کر کے بھی اشارتاً نعوذ باللہ جنتی افراد تے کفر دے فتوے لگائے جاتے ہیں۔ اے بات بھی سارے مل کے بولو غلط ہے کہ نہیں؟ غلط ہے، بلکہ غلط نہیں انتہائی غلط ہے اور جہالت مبنی یہ بات ہے۔ آؤ ذرا غور و فرماؤ، کون کہندا ہے کہ صحابہ اہل بیت نال پیار نہیں کردے سن؟ کون کہندا ہے کہ صحابہ اہل بیت دا ادب و احترام، عزت توقیر تعظیم تکریم نہیں کردے سن؟ نہ میرے بھائیو، عزت کردے سن، تکریم کردے سن، تعظیم کردے سن، پیار بھی کردے سن، احترام بھی کردے سن۔ آؤ ہن میں اپنے دلائل نو تس احباب دے سامنے دو ٹوک الفاظ دے اندر اور بلا جھجک واضح طور تے بیان کرنا چاہنا۔ آئیے پہلی حدیث تے غور فرمائیے۔ پہلی حدیث صحیح بخاری، بلکہ پہلے اس طرح اعلان کرا، ہن پوری توجہ میرے پر رہے گی تو انشاءاللہ میری ساری گفتگو دا تہانوں ایک ایک جملہ ایک ایک لفظ سمجھ اندر آئے گا۔ آئیے غور کیجئے۔ پہلی حدیث آمنہ دے لال علیہ السلام دا صحابی بیان کردہ، رأیت النبی، میں نبی نو ویکھیا، والحسن بن علی علی عاتقہ، نبی دے کندھیاں تے سوار حسن پاک نے رضی اللہ عنہ، کندھیاں تے سوار میرے پیغمبر نے سیدنا حسن نو اپنے کندھیاں تے سوار کر کے ایک دعا فرمائی، فرمایا اللہم انی احبہ فاحبہ، اللہ میں اپنے حسن نال پیار کرنا تو ہاڈے کول بھی درخواست کرنا کہ میرا بیٹا میرا نواسا حسن ہے، تسا بھی انہاں نال پیار فرماؤ۔ حدیث بخاری جلد 5 صفحہ نمبر 160، باب مناقب الحسن والحسین، راوی سیدنا برا بن عازب نے، جو کہ نبی دے صحابی نے۔ ایماندار نال اگر توجہ نال حدیث سنیے تے بات انشاءاللہ سمجھ اندر آ چکی ہوئے گی۔ ایماندار نال دسو، اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا، محبت نہ ہوندی، عقیدت نہ ہوندی، الفت نہ ہوندی، کدی اس حدیث نو بیان کر دے؟ مل کے بولو، کدی اس حدیث نو بیان کر دے؟ نہ کر دے، چھپا جاندے، لکا لیندے۔ آگے چلیے، او حدیث جس حدیث دے اندر ہن میں دلائل دے انبار لگانا چاہنا، آپ ہی سمجھ لیا جے میں کدھر جا رہا وا۔ دوسری حدیث، او حدیث جس حدیث دے اندر میرے پیغمبر نے فرمایا اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ، اللہ میں اپنے حسن نال پیار کرنا، تسی بھی میرے حسن نال پیار کرو، اور جیڑا بھی شخص میرے حسن نال پیار کرے تسا اس نوجوان اس آدمی نال پیار کرو۔ حدیث مسلم ہے، جلد 6 ہے، صفحہ نمبر 518 519، باب مناقب الحسن والحسین، راوی میرے پیغمبر
کردہ فقیہ الامہ امام المحدثین ابو ہریرہ نے جو کہ نبی دے صحابی نے ایمانداری نال دسو اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا محبت نہ ہوندی ایسے ہی حدیث نو چھپا لیندے آگے چلیے او حدیث جس حدیث اندر پیغمبر امن نے فرمایا سی ہاذا لبنا یوب نبنتی اللہ اے جڑے حسن و حسین نے میری بیٹی دے بیٹے میرے نواسے نے ایک دعا فرمائی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اللہ میں حسن نال بھی پیار کرنا حسین نال بھی پیار کرنا تانوں بھی ارشاد فرمانا تواڈے اگے بھی درخواست کرنا تساں بھی میرے حسن و حسین نال پیار کرو اور جڑے جس دے اندر حسن و حسین دی محبت آ جائے اون دے نال بھی پیار کرو آگے چلیے او حدیث اے حدیث ترمذی ہے جلد 4 صفحہ نمبر 529 راوی سیدنا اسامہ بن زید نے جو کہ نبی دے صحابی نے ایمانداری نال دسو اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا محبت نہ ہوندی عقیدت نہ ہوندی چاہت نہ ہوندی الفت نہ ہوندی عقیدت نہ ہوندی اس حدیث نو کدی بیان نہ کر دے لکا لیندے چھپا لیندے آگے چلیے او حدیث کے جس حدیث دے اندر ساری کائنات دا امام منبر تے تشریف فرما نے سنن والے صحابہ نے والحسن الی جنبہ حسن پاک پیغمبر دے ایک پہلو تے تشریف فرما نے آمنہ دے لال ایک نظر اپنے صحابہ نو دیکھ دے نے دوسری نظر سیدنا حسن پاک وال ویکھ کر کے میرے تیرے نبی دی زبان نبوت جو الفاظ نکلے ابنی ہاذا سید ابنی ہاذا سید لوگوں سن لو اے جڑا میرا حسن نے اے سردار والا اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین لوگوں یاد رکھ لو ایک وقت آئے گا میرا اے حسن بیٹا اور نواسا وقت آئے گا مسلمانہ دیاں دو عظیم بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے گا بھائی چارہ قائم کرے گا وقت آیا نا پھر ایک پاسے سیدنا امیر معاویہ نے دوسرے پاسے حسن رضی اللہ عنہ نے حسن رضی اللہ عنہ نے امیر معاویہ دے ہاتھ دے بیعت کر کے پیغمبر دی سنائی ہوئی بشارت نو پوریا کر کے ثابت کیتا ہے نبی دی زبان چو جو بھی نکلدا مل کے بولو سچ نکلدا حق نکلدا حدیث صحیح بخاری دے اندر جلد 5 صفحہ نمبر 159 باب مناقب الحسن والحسین راوی ابو بکرہ نے جو کہ نبی دے صحابی نے اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا محبت نہ ہوندی کدی اس حدیث نو بیان نہ کر دے لکا لیندے چھپا لیندے آگے چلیے او حدیث کے جس حدیث دے اندر میرے نبی نے فرمایا ان الحسن والحسین ہما ریحانتای من الدنیا اللہ اے حسن و حسین میرے دنیا دے دو پھول نے دنیا دے دو پھول نے حدیث ترمذی ہے جلد 4 ہے صفحہ نمبر 529 اور 30 ہے راوی عبداللہ بن عمر نے عمر دا بیٹا عمر دا لگتے جگر ہے اگر نبی دے صحابہ عبداللہ نو اہل بیت نال پیار نہ ہوندا محبت نہ ہوندی کدی اس حدیث نو بیان نہ کر دے مختصر کرا او حدیث جس حدیث دے اندر نبی نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ لوگو حسن و حسین جنتی نوجوانہ دے سردار نے حدیث ترمذی ہے جلد 4 ہے صفحہ نمبر 528 ہے
ہے راوی سیدنا ابو سعید خدری نے جو کہ نبی دے صحابی نے اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا ایماندار نال دسو ایسے ہی حدیث نو چھپا لیندے ایسے جنتی ہون دی حدیث نو لکا لیندے لوگاں سامنے بیان کرن دی کی ضرورت سی او حدیث کے جس حدیث دے اندر امام کائنات منبر تے تشریف فرمانے حدیث سنیے ایمان تازہ کریے امام کائنات مسجد نبوی ہے منبر رسول ہے جمعہ دا خطبہ ہے اس طرح چل دے فاقبل الحسن والحسین مسجد نبوی دے اندر حسن بھی آ رہے ہیں جنتی حسین بھی آ رہے ہیں تے علیہما قمیصان احمران سرخ رنگ دے جبے پہنے نے یا سورانی وایا کومان کدی میرا حسین ڈگدا ہے کدی میرا حسن ڈگدا ہے وایا کومان کھڑے ہو جاندے نے او مسجد نبوی دا منبر نبی نے چھوڑ کر کے خطبہ جمعہ منقطع کر کے نیچے تشریف لے آ کر کے جا کر کے میرے نبی نے حسن نو بھی اٹھایا ہے نبی نے حسین نو بھی اٹھایا ہے اٹھا کے سینے نہ لگایا ہے سینے نہ لگا کے منبر دے کول بٹھایا ہے منبر دے نزدیک بٹھا کر کے نبی پھر منبر تے آیا ہے منبر تے آ کے میرے تیرے نبی نے اپنی زبان چو ایک جملہ بولیا لوگو سچ قرآن نے آکھیا انما اموالکم و اولادکم فتنہ اولاد تے مال انسان دی ازمائش تے امتحان ہے ویکھیا نہیں جے میں تو انو واز تے نصیحت کر دیا پیاسا میرے نواسے آئے ڈگ دے سن یا سورانی و یا کومان ڈگ دے کھڑے ہوندے فلم اصبر میں محمد صبر نہ کر سکیا میں خطبہ روک کر کے اپنے حسن و حسین نو اپنے سینے نہ لگایا حدیث بخاری ہے پیغمبر دا فرمان ہے راوی سیدنا برادہ رضی اللہ عنہ نے اگر اس حدیث نو اہل بیت نہ نبی دے صحابہ نو پیار نہ ہوندا محبت نہ ہوندی کدی بھی اس حدیث نو بیان نہ کر دے لکا لیں دے چھپا لیں دے ہائے ہائے تساں سوچو گے مولوی صاحب ایویں زور لائی جا رہے ہو 10 منٹ ہو گئے نے حسن و حسین دے بارے بھی اعلان کر رہے ہو اسی مان لینے ہاں صحابہ حسن و حسین نال عزت پیار نال پیش آندے سن انہاں نال محبت کردے سن تے علی پاک کتھے گئے سیدہ فاطمہ الزہرا کتھے گئیاں وہ چل میں اے بھی اشکال دور کر چھڑنا او حدیث کے جس حدیث دے اندر میرے تیرے نبی نے فرمایا سی ان علی منی و انا منہ وهو ولی کل مؤمن بعدی لوگو علی میرے وچوں میں علی وچوں میرے بعد علی ہر مومن دا دوست ہے حدیث ترمذی ہے جلد 4 صفحہ نمبر 500 پورا 501 باب مناقبی علی ابن ابی طالب راوی عمران بن حسین نے جو کہ نبی دے صحابی نے او لوگو اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا محبت نہ ہوندی کدی اس حدیث نو بیان نہ کر دے چھپا لیندے آگے چلیے جس حدیث اندر میرے تیرے نبی نے فرمایا سی من کنت مولاہ فعلی مولاہ جندہ میں دوست علی اوندا دوست حدیث ترمذی جلد 4 صفحہ نمبر 501 باب مناقب علی ابن ابی طالب راوی زید بن ارقم نبی دے صحابی نے اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا یار اس حدیث نو چھپا لیندے آگے چلیے او حدیث جس حدیث دے اندر نبی نے فرمایا اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق علی پیار مومن تیرے نال کرے گا کینہ تے بغض تے منافقت تیرے نال مومن نہیں منافق رکھے گا حدیث مسلم ہے جلد 1 ہے صفحہ نمبر 171 ہے 151 حدیث کتاب الایمان ہے راوی زیر بن حبیش نے نبی دے صحابی نے اگر نبی دے صحابہ
نو اہل بیت نال پیار نہ ہوندا، محبت نہ ہوندی، عقیدت نہ ہوندی، چاہت نہ ہوندی، ادب نہ ہوندا، احترام نہ ہوندا، عزت تکریم تعظیم نہ ہوندی، اس حدیث نو بیان نہ کر دے۔ لو آخری دو حدیثاں میرا سلام ہے، او حدیث کے جس حدیث دے اندر آمنہ دے لال نے فرمایا سی فاطمہ تو بضعۃ منی فمن اغضبها فقد اغضبنی، لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے میری فاطمہ نال بغض رکھیا گویا او میں محمد نال بغض رکھدا ہے۔ حدیث بخاری ہے، جلد 5 ہے، صفحہ نمبر 167 ہے، باب مناقب فاطمہ تا ہے، راوی سیدنا مسور بن مکرمہ نے جو کہ نبی دے صحابی نے۔ اگر نبی دے صحابہ نو اہل بیت دے اندروں سیدات الزہرا دے نال عقیدت نہ ہوندی، احترام نہ ہوندا، کدی اس حدیث نو بیان نہ کر دے، چھپا لیں دے۔ لو آخری حدیث جس حدیث دے اندر میرے تیرے نبی نے فرمایا سی کائنات دے لوگوں سنو، آج جڑا فرشتہ ہونا آیا ہے لم یزل الارض قط قبل هذه اللیلہ، اج دی رات تو پہلے رب دی زمین تے اے فرشتہ کدی نہیں اتریا، اج اے فرشتہ رب دی زمین تے اتریا ہے۔ استاذن ربہ فیسلم علی، انہیں رب کو اجازت طلب کی تھی یہ تاکہ میں محمد نو سلام پیش کرے، آیا آ کے سلام بھی پیش کیتا ہے، نال ویبشر دو خوشخبریاں بھی دے رہا ہے۔ پہلی خوشخبری بھی ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ، اللہ نے میری بیٹی سیدہ فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڈیا، اور انہاں دے لختے جگر حسن و حسین نو اللہ نے کائنات دے نوجواناں دے جنتی سردار بنا چھڈیا ہے۔ ہن ایمانداری نال دس، اے حدیث جامع ترمذی اندر ہے، جلد 4 صفحہ نمبر 534 بیان کرنے والے حذیفہ نے جو کہ نبی دے صحابی نے، اگر نبی دے صحابہ نو اہل بیت نال پیار نہ ہوندا، عقیدت نہ ہوندی، محبت نہ ہوندی، کدی اس حدیث نو بیان نہ کر دے، لکا لیندے، چھپا لیندے، لوگاں سامنے بیان نہ کر دے۔ لو جی الحمدللہ اللہ دی توفیق خاص نال 15 تو 16 یا 17 حدیثاں میں بالکل واضح طور تے دو ٹوک الفاظ اندر بغیر کسے جھجک دے میں استاد محترم قاری ادریس صاحب، افتخار صاحب، عابد سلفی صاحب اور میرے دیگر پیار کرنے والیاں دی موجودگی دے اندر بیان کر چکے ہیں، واضح طور تے علل اعلان بیان کر چکے ہیں۔ سمجھ آئی اہل حدیث نو بھی اہل بیت نال پیار ہے، اگر پیار نہ ہوندا میں اہل حدیث دا فرزل اہل حدیث دے سٹیٹ تے بہ کے حسن و حسین دی ذات پاک دی فضیلت والیاں کدی حدیثاں بیان نہ کردا۔ سمجھ آئی اہل حدیث بھی پیار کردا ہے، سمجھ آئی صحابی بھی پیار کر دینے، اور جس طرح میں جرأت کی تھی بیان کیتا دو ٹوک الفاظ اندر، چل تو جرأت کر بیان کر جس طرح میں سیدنا حسن و حسین دا جنتی ہونا ثابت کیتا ہے، چل جرأت کر بیان کر تو سیدنا صدیق دی صداقت نو بیان کر، جرأت کر بیان کر فاروق اعظم دی عدالت نو بیان کر، جس طرح میں جرأت کیتی ہے تو بھی جرأت کر بیان کر سیدنا عثمان دی سخاوت تے حیات شرم نو بیان کر، چل جرأت کر بیان کر سیدنا امیر حمزہ دی شہادت نو بیان کر، جرأت کر بیان کر ابو عبیدہ دی امانت تے دیانت تے صداقت نو بیان کر، اور جس طرح میں تیرے سامنے واضح طور تے جرأت نال بیان کیتا ہے تو بھی جرأت کر چار منبر تے اور اعلان کر، سیدنا پیارے بلال دی اذان نو بیان کر، سیدنا پیارے ابو ہریرہ دی فقاہت تے حدیث نو بیان کر۔ اگر نہیں بیان کریں گا میں اپنے استاد محترم دی موجودگی دے اندر اعلان کر کے جا رہا ہاں، قصور دی مبارک مسجد دے اندر اگلے سال تک ایک چیلنج کر کے جا رہا ہاں، قیامت دیاں دیواراں تک اگر تو انہاں دی عظمت
عظمت بیان نہیں کرے گا انشاءاللہ میری زبان اندروں صدیق دی صداقت بھی نکلے گی، عمر دی عدالت بھی نکلے گی، عثمان دا حیات سخاوت بھی نکلے گی، ابو ہریرہ دی فقاہت حدیث بھی نکلے گی، پیارے بلال دی اذان بھی نکلے گی، قیامت دیاں دیواراں تک انشاءاللہ ساڈے اہل حدیثاں دیاں زباناں اندروں انشاءاللہ شان اہل بیت بھی نکلے گا، مل کے بولو شان صحابہ بھی نکلے گا، کہو انشاءاللہ، کہو انشاءاللہ۔ سمجھ آئی؟ صحابہ اہل بیت نال پیار کر دے سن کہ نہیں؟ ہن بکواس کرن والا بکواس کرے ابو بکر و عمر دے بارے، میرا نبی آکھے ابو بکرن فی الجنہ، میرا نبی آکھے و عمر فی الجنہ، میرا نبی آکھے و عثمان فی الجنہ، تو بکواس کرے جنتیاں دے بارے اور میں خاموش رہا۔ میں تے تیرے سامنے واضح طور تے حسن و حسین دی عظمت بیان کی تھی، میں تے نہیں ڈریا، تو بھی جرت کر رہا، تو بھی بیان کر سیدنا ابو بکر و عمر عثمان دی فضیلت عظمت نو بیان کر۔ اور کون نبی دے نواسے نے؟ لو آخری باتا کہ حسنین نو نبی نے گودی وچ اٹھایا۔ میں کیا 10-15 منٹ تو لگا، شاید ساتھی آپ کی نہ جان، پتہ نہیں مولوی ایسے انداز نال بولدا ہے، میں تہاڈا آخر تے ایمان تازہ کر دیا کہ حسنین نو نبی نے سینے نال لایا، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، او منہ وچ انہاں دے اپنا، او منہ وچ دوہاں دے اپنا، ہے لو آب دہن پایا، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا۔ حسن جنیاں حدیثاں بیان کیتیاں ساریاں دا خلاصہ جے، حسن حسنین دے انے تے خطبہ بھی چھڑ کے آقا، حدیث بیان کیتی ہے نا، سمجھائیے، ابھی داؤد دی حدیث بیان کی تو ان کا ترجمہ ہے جی، حسنین تے انے تے خطبہ بھی چھڑ کے آقا، او دوہا نواسیان، او دوہا نواسیان ہے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، حسن و حسین میری، حسن و حسین میری جنت دیاں بہاراں، حسن و حسین میری جنت دیاں بہاراں، امت نو اپنی آقا، امت نو اپنی آقا نے ہے بتایا۔ میں دی محبت بیان کر رہا ہوں استاد محترم دی موجودگی اندر، تو تسا آ مول پایا ہے تو کی نبی دے صحابہ تے اہل بیت دی عقیدت کچھ لو آخری جملے میرا سلام ہے، ہوں تسا سارے نے مل کے بولنا ہے کی پہلا، دل وچ رکھ کے پیار علی دے اللہ اللہ دا، میں جدو بولنا نا دل وچ رکھ کے پیار، تسا سارے نے کہنا لالا دا، سمجھ آ جائے گی کنی کو تو محبت ہے، دل وچ رکھ کے پیار علی دیا، آواز نہیں آئی، مل کے دل وچ رکھ کے پیار علی دیا، لا اللہ دا بن
بن جاتا بیادار علی دیا بن جاتا بیادار علی دیا لالا اندار ویکھی ساری دنیا تیری ہو جسی ویکھی ساری دنیا تیری ہو جسی بنتے سہی ایک بار علی دیا لالا اندار بن جاتا بیادار علی دیا لالا اندار اللہ دا محبوب او بندہ ہو جاوے اللہ دا محبوب او بندہ ہو جاوے کیڑا جیڑا بھی حبدار علی دیا جیڑا بھی حبدار علی دیا لالا دا بن جاتا بیادار علی دیا لالا دا قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ویسے تے رب دا اصول تے قانون ہے پوری کائنات نے نجس نپاکی گندگی کو دور رہنا، لیکن اے شان اہل بیت ہے جدوں نبی دے گھرانے دی باری آئی فرمایا گندگی نپاکی نجاست تو میرے نبی دے اہل بیت دے قریب بھی نہیں جا۔ وآخر دعوانا الحمدللہ رب